انتہائی خوبصورت روایت ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اندر ایک دن نبی پاک نے عشاء تو بعد مینوں کوئی حاجت کم رات دا ٹائم میں جا دروازہ کھٹکھٹایا نبی پاک باہر آئے امام کائنات نے اپنے جسم تے چادر لی ادھر میری طرف دیکھو آمینہ دے لال نے چادر اوڑی ہوئی ہے نبی پاک گھروں باہر نکل کے آئے جی اسامہ میرے پاک پیغمبر دا صحابی آندہ سونیو میں جڑی گل کرنی ہے او تے بعد اندر کرانگا اے تواڈی چادر دے نیچے کی ہے سبحان اللہ اے تواڈی چادر دے نیچے کیا چیز ہے اے چادر دے نیچے کیا چیز چھپائی ہے میرے پاک پیغمبر نے اپنے سجے بازو تو چادر دا پلو ہٹایا خدا دی قسم لوگو نبی پاک دی سجی باں تے جناب حسن پاک بیٹھے نے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے دوسری بازو تو چادر دا پلو ہٹایا جناب حسین پاک بیٹھے نے میرے آقا دونوں نواسیاں نو چومن لگ پے فرمایا اسامہ اے میرا خون ہے میرے جگر دے ٹکڑے نے انہاں نو میں وینا تے مینوں چین آوندا ہے میں انہاں نو سونگنا وا مینوں سرور آوندا ہے او میاں تساں ایتھے کلیاں تے گلاباں تے پھلاں نو سونگ دے ہو خوشبوواں ہوندیاں نے میرے آقا حسنین نو سونگ دے وچوں جنت دیاں خوشبوواں اوندیاں سبحان اللہ حضرات نبی پاک نو کتنا پیار ہے امام کائنات نال محبت کرن والے ہو تے نبی پاک دی پوری زندگی بہترین نمونہ سمجھن والے ہو اے بھی تے نبی پاک دی زندگی ساڈے لی نمونہ اے بہترین سنت ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا